رسول خدا دی بیٹی دے بارے بکواس کرنی بند کر دے، تینو کتیاں کھا جانا ہی ایتھے، اور کم ہی کوئی نہیں تینو۔ پہلے علی دے باپ دے پیچھے لگے رہے بھی ایمان نہیں لے آندا، میں تینو کوئی نہیں مناؤ بھی مان، جندہ پوتری کلے ایمان ودو ہٹنے لگے آنے تے جی ایک اور شروع ہو گیا باندر جی علی تے جی کلے ایمان ہی نہیں۔ ہن باندراں نو کی پتہ ہے علی دی شان دا، باندراں نو کی پتہ ہے علی دے باپ دی شان دا، باندراں نو کی پتہ ہے نبی دی دھی دی شان دا۔ کھول کے ویکھو فیس بک کتاباں دے ڈھیر لا کے الو دے پٹھے بیٹھے نے نبی دی دھی دی خطا ثابت کرن واسطے بھی او خطا کار ہے۔ او خدا دے بندیا، جس گھر وچ قرآن اترے، جس گھر دے دروازہ فرشتے اندر نہ لنگن،